السلام علیکم۔ پنجابی ادب چینل پر آنے والے تمام معزز مہمانوں کو دل کی اتھاہ گہرائیوں سے خوش آمدید۔ آپ کی خدمت میں پنجابی مشاعرہ پیش کریں گے۔ اگر آپ کو ہماری یہ کاوش پسند آئے تو ہمارا چینل سبسکرائب کریں اور دوسرے دوستوں کے ساتھ شیئر کریں تاکہ پنجابی ادب کو آپ کی مدد سے زیادہ سے زیادہ پھیلایا جا سکے۔ شکریہ۔ پڑھ بسم اللہ آغاز کرینا، اللہ پاک دا سوہنا نام اے، جیہڑا کل کائنات دا مالک اے، جیندا ذکر ہوندا صبح شام اے۔ جئیں کن فیکون بنا چھوڑی، نال بھیجی پاک کلام اے، جیندے حکم تے سورج مڑ سکدا اے، اوہدی ذات نوں فرد سلام اے۔ ساڈے یاد دے وچ بے چین ہو کے کدی نندر یار ونجائی ای۔ میرے وانگوں رکھ کے بانہہ سر تے او کدی سوگ دی رسم منائی ای۔ جیویں اساں رو رو عمر گزاری، انج ہک وی رات نی لنگھائی ای۔ جناب کہ اساں تیرے پچھے درد جہان چا سٹیا، توں ہک گھر چھوڑ نہ سگیوں۔ مینوں غیر سمجھ کے زندگی دا پکا رشتہ جوڑ نہ سگیوں۔ وڈا دعویدار حالات دیاں زنجیراں تروڑ نہ سگیوں۔ ساڈی موت جناب نوں وارا کھا گئی، ادھوں قبراں پھوڑ نہ سگیوں۔ اوہدی مہندیاں نال رنگی گئیاں تلیاں تے ایہدے جگر تے بندے پھٹ گئے۔ اوہدی جنج دے نال آئے پار دے واسی، او میرے ویکھ جنازہ ہٹ گئے۔ میرے مرن توں بعد وی میرے لگدے او مینوں اگ لاون تے ڈٹ گئے۔ اوہدی سیج دے ترٹے ہوئے پھل خالق او میری قبر تے آن کے سٹ گئے۔ جناب کہ او کون آہی جیہڑا مر گیا ہائی، گل عام آہی ہر بازار اچ۔ کوئی وارث دانش بندا ناہی، او ایڈے خلقت دے انبار اچ۔ تے بندہ کوئی تاں دسدا ہووے ہا، اوہدے کفن دفن دے آر اچ۔ کجی پئی آہی لاش لاوارث دی، اوہدے سجن دے وسدے شہر اچ۔ جناب لفظاں تے توجہ کرنی اے، ہاں ماڑ جنہاں دیاں ٹیکاں تے اوہے بندے ملاقات دے راہ کر گئے۔ اگ لا کے پیار دے گلشن نوں بوٹا سنگت دا ساڑ سواہ کر گئے۔ میرے ویکھ کے ڈلدے بختاں نوں یکدم تبدیل نگاہ کر گئے۔ اسے دکھ ابرار مکا چھڈیا اے، بیلی بن کے عمر تباہ کر گئے۔ توں وی رب دے حکم دا پابند ہوسیں تاں یار بھلا نہیں ہو سکدا۔ تیرا ٹھیک اے قاسم فرض جوں ہویا، اوہدی گل پرتا نہیں ہو سکدا۔ پر تیری منت کریندا اج ٹل ونج، وت فرض نبھا نہیں ہو سکدا۔ او کل رات نوں بانگاں دو دے لئیں، اج بانگ چکا نہیں ہو سکدا۔ معظم وجہ پچھدا اے تے او آہدا اے، تیری بانگ دے کھڑک توں اچڑ چیتی میرے سجن بیدار ہو ونجنا اے۔ او اسے ویلے دور دے سفراں تے ہمراز تیار ہو ونجنا اے تے ساڈے سامنے جدن جدائیاں دا راوی قاسم تار ہو ونجنا اے۔ او میں من تے روندیاں رہ ونجنا اے، انہاں جاگ کے پار ہو ونجنا اے۔ او پا کداں کوئی بندا اے، پا کداں کوئی بندا اے سونہہ رب دی، پہلے دینہہ توں جیہڑا سیر ہوندن۔ ہیرے وانگ چمکدے رہندے ہن، جیڈے سخت انھیرے ڈھیر ہوندن۔ نہیں ڈردے جھکدے جھکھڑاں توں، حدوں ودھ عثمان دلیر ہوندن۔ کتے کدن مقابلہ کر سکدن، شیر تاں جمدے شیر ہوندن۔ میریاں جھگیاں پٹ کے غیراں نوں اس آکھیا سندھ اچ سٹ آؤ ہا۔ تے میں وچ پردیس دے جھگیاں لا کے خط گھلیا جٹ دا جٹ آؤ ہا۔ ہویا حکم فرید رقیباں نوں اس دیاں اتھوں وی جھگیاں پٹ آؤ ہا۔ کل بھیڑ بنی اس اج خط لکھیا اے، اللہ وسدے وطن تے ہٹ آؤ ہا۔ دمی توں لائے کے شام توڑی اوہدی تانگھ اجاڑی رکھیا اے، تے اوہدے روسیاں دا مینوں پک آ منہ، او دل سولی چاڑھی رکھیا اے۔ میرا مزری فوٹو غیراں وچ اس جان کے پاڑی رکھیا اے۔ اوہدا خط کوئی سورت یاسین تاں نہ، میں وی پاڑ کے ساڑی رکھیا اے۔ جناب لفظاں تے توجہ، بیلی ہوندن ٹیک حیاتی دی، اوہدے جان توں پیارے بیلی، دکھ سکھ دے ویلے بندے ہن لجپال سہارے بیلی۔ تے سچ قاسم لوگ دنا آہدن، اوہدے جان توں پیارے بیلی۔ او پیریں جتی وی پاونی بھل ویندن، سد جدن چا مارن بیلی۔ تینوں کوئی نہیں لبھنا، قسم چوا لے، ہک وار وسار کے ویکھیں۔ پتہ لگسی وقت دے بیلیاں وچ دینہہ چار گزار کے ویکھیں۔ جے ساڈا سانگا ماڑا ہا، سچ کوڑ نتار کے ویکھیں۔ پہلے او آہندن یا میں آہنداں، سادا او کھچ مار کے ویکھیں۔ او کداں سانجھ دے گھر نوں آ سنبھلیسو، کداں ہجر دے جندرے لاہسن۔ کداں فرق مدثر آن مٹائیسو، کداں نکھڑیاں وات رل باہسن۔ او کداں تائیں تیری نسل دے نوکر نوں پئے روگ جدائی دے کھاسن۔ کداں اجڑے ویہڑے آن وسائیسو، او کداں خوشیاں واپس آسن۔ کوڑا کوہ ماہیا، اجاں تاں میں وس سگناں جے تیرا ہووے روح ماہیا۔ تے ایہہ پیار کوئی لڈو دی بازی نہیں جینوں گوٹیاں مار کے جتسو۔ نہ عشق طوائف دا کوٹھا اے جتھے دولت وار کے جتسو۔ اس پاک شفا محبت نوں سکھ چین وسار کے جتسو۔ او بڑی اوکھی کھیڈ وفا دی اے، اتھے زندگی ہار کے جتسو۔ شالا قبر وی درد نصیب نہ ہووے، تیری سنگت جے جیندیاں چھوڑاں۔ ہو نور نگاہیں دا ختم ونجے جے مکھ سرکار توں موڑاں۔ پہلی دعا تاں ہے کسے امر دیاں، اللہ پاک نہ دیوے تھوڑاں۔ نئیں تاں میں بندہ کسن دے کان تیار ہاں، جتھے پون جناب نوں لوڑاں۔ جناب کے پورے ملک دے وچ تبدیلی آ گئی، توں وی کر کجھ ڈھول دیاں نے۔ توں وی سوچ اپنی تبدیل چا کر، تیرا ہوسی لکھ احسان اے۔ ٹر گیا ہی دور لوہاراں دا، آ گیا ہی ہن عمران اے۔ اٹھ لا مینوں گل اپنے، نواں بن گیا پاکستان اے۔ میری قبر ضعیف سڈیندی پئی ای، بے شک توں پانی سٹ نہیں۔ لگی قبر دی تختی پڑھ تاں سہی، او توں سجن کھلوویں جٹ نہیں۔ تیرے خلیق دتے ہوئے ظلماں دے، بھلا اج تائیں کملیا پھٹ نہیں۔ او ہن سجن لڑائیاں جیندیاں تائیں، او مویاں نال رکھیندے وٹ نہیں۔ میں کالی، میرا یار وی کالا، تے کالے شہر دسیندا اے۔ طور پہاڑ دا سرمہ کالا، تے جیہڑا وچ اکھیاں دے پوندا اے۔ قرآن پاک دے حرف وی کالے، جیہڑے وچ مسجد پڑھیندا اے۔ اسے گورے رنگ نال فقیر کی پیار کرنا اے، جیہڑا وچ بازار وکاندا اے۔ جداں ڈھلیا سورج بختاں دا، سجناں دے قدم کھلو گئے۔ میتھے ویکھ کے حملے غربت دے، ہتھ سنگت میری توں دھو گئے۔ انج وسیا ساون لالچ دا، پکے نیت دے کوٹھے چو گئے۔ کیہڑے شکوے شاکر لگدیاں تے، اج خون جو پتلے ہو گئے۔ کوئی گڈیاں دا ٹائر ہووے، اج میسج نہیں آیا، شالا سجناں دی خیر ہووے۔ کوئی ندی کشمیراں دی تے طعنے نہ دو لوگو، ساری گل تقدیراں دی۔ کوئی دروازہ بند کیتا، غلطی اکھیاں دی جنہاں تینوں پسند کیتا۔ کوئی دروازہ رنگ کیتا، ہک دکھ سجناں دا، دوجا گرمی نے تنگ کیتا۔ جناب لفظاں توجہ، اساں الف تے بے پے تک رہ گئے، غربت دی غین تے بس ہو گئی۔ پہلے زلف دی فے تے فتوے لگے، وت نون دی نین تے بس ہو گئی۔ اساں دال توں دلبر ساقی پڑھیا، وت دال دی دین تے بس ہو گئی۔ او حسن دے سر تے جج بن گئے، ساڈی عشق دی عین تے بس ہو گئی۔ مصروف سجن کدی وقت وی لائے خبر بیمار دی آ کے، پچھے لیکاں مار کے یاد کریسیں، مٹھ مٹی دی قبر تے پا کے۔ وت ہتھ افسوس دے ملدا راہسیں، ہتھیں آپ درد گوا کے۔ اداں آ ملسیں جداں ٹر پوسن میرا لوگ جنازہ چا کے۔ کل گرم بازار ہا تاجراں دا، بندے چنگے چنگے لوڑ توں وک گئے۔ کئی غرض توں ہو نیلام گئے، کئی رزق دی تھوڑ توں وک گئے۔ بلو بلی دا راہ سائیں انت وی کوئی نہ، کئی جوڑ کجوڑ توں وک گئے۔ سانوں مفت پسند وی کہیں نہ کیتا، کئی لوک کروڑ توں وک گئے۔ جناب کے کجھ شوق سی یار فقیری دا، کجھ عشق نے در در رول دتا۔ کجھ سجناں حاجت نہیں چھوڑی، کجھ زہر رقیباں گھول دتا۔ کجھ ہجر فراق دا رنگ چڑھیا، کجھ درد ماہی انمول دتا۔ جناب لفظاں توجہ، لگ نظر ویسی بد نظریاں دی۔ چن کالا سوٹ نہ پایا کر، تیرے بڑے راکھی بن جگ دے وچ۔ نہ اپنا آپ سجایا کر، ہر حال دے وچ توں سوہنا ہیں، نہ اکھ وچ کجلا پایا کر۔ تیری یاد وچ ڈھولا مر ویساں، او چن اتنا یاد نہ آیا کر۔ اوکھا نہ ہو یار حساب دے وچ، بس تھوڑی جہی سوچ بریک چا کر۔ دے چھڈ تقسیم دے رولے نوں، جیویں ٹھیک ہوندا اے اونویں ٹھیک چا کر۔ دے ضرباں مینوں ہجر دیاں، راضی قاسم کول وسنیک چا کر۔ جمع کر توں ساریاں سنگتاں نوں، میں جو وادھو آں تفریق چا کر۔ جداں سجن وی رہے نہیں، میں کے کرنا اے اس بخت تے تخت دی شاہی نوں۔ میں خون نچوڑ کے دل اپنے دا، دیندا وتیوم چیز پرائی نوں۔ اس نالوں موت حیات آ جاوے، کے کرنا اے میں تنہائی نوں۔ اوکھے وقت ہی سجن نہ کم آون، لکھ لعنت سنگت بنائی نوں۔ جناب، آخری دوہڑا، اللہ حافظ ڈھول غریباں دا، تینوں آخری گل سمجھاواں۔ تیرے وطن نوں چھوڑ کے ٹر پئے آں، رب جانے مڑ نہ آواں۔ اکھیں سکدیاں رہسن ویکھن لئی، نالے اودریاں رہسن باہواں۔ مینوں لڑیا بولیا معاف کریں، متاں مر پردیسے جاواں۔